بلکہ اگلے دن ایک بابا صفے اول دا نمازی پٹواری کو گیا، آندا چاہ پانی للا میری 3 بیٹیاں نو مار دے کاغذات۔ باپ فوت ہو گیا تے نکیاں نکیاں پینا نے، آقا فرماندے نے میں تے اے جنت چ ایویں ہوواں گے جویں آ 2 انگلاں نے۔ اے عائشہ جیڑا بندہ اپنیاں بچیاں نال چنگا سلوک کردا ہے، قیامت دے دن اے بچیاں اے بیٹیاں جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں۔ 2 بچیاں ہو جان، تیجی ہو گئی میں طلاق دے دینی ہے بھائی، چوتھی بچی ہوئی، 5ویں ہوئی، اے طلاقاں دیندا ظالم۔ میں کیا تیرے تے مکے دے بدواں چ کی فرق ہے؟ بیٹیاں دی وجہ تو بیویاں نہ برا سلوک نہ کریا کر۔ بندے دیاں 2 بیٹیاں یا 3 بیٹیاں نے، وہ بیٹیاں دی وجہ تو ازمایا گیا ہے، قیامت دا دن ہوئے گا اس بندے نو جہنم دے اندر بھیجیا جائے گا، اے دیاں بیٹیاں جہنم دے اگے واڑ بن جان گیاں۔ کئی میرے بزرگ نے جڑے بیٹیاں دا حق اپنے بچیاں نو دیندے نے، ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ مارے گا، قیامت نو جہنم دی اگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان گے۔ یوٹیوب چینل۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذالک فضل اللہ ذالک فضل اللہ ذالک فضل من اللہ وکفی باللہ علیما۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، لاجپال، غریب نواز، غوث اعظم، علا کل شیء قدیر، کائنات دے ذرے ذرے دا دستگیر، پوری کائنات دا غوث اعظم، پوری دنیا دا حاجت روا، مشکل کشا، مختار کل، جدی ذات، صفات شرک تو مبرہ اور منزہ اور ہمیشہ تو کلہ ہے، ہمیشہ ہی کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنیاں انگلاں تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر انہاں خوش نصیب لوگاں دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو قیامت دے دن جنت دے اندر آمینہ دے لال دا ساتھ نصیب ہونا ہے۔ لینا چاہتے ہو نا؟ بولو۔ وہ کنے بھاگاں والے لوگ نے، کنے خوش نصیب لوگ ہون گے کہ جنہاں نو میرے محبوب دا گوانڈ جنت دے اندر نصیب ہوئے گا۔ کوئی آندا ہے میں فلانے ایم پی اے دا گوانڈی ہاں، کوئی آندا ہے میں ایم این اے دا گوانڈی ہاں، کوئی کہندا جی میں فلانے پرائم منسٹر دے گوانڈ رہنا، کوئی کہندا جی میں فلانے وزیر دے گوانڈ رہنا، کوئی آندا میں فلانے مولوی دے، پیر دے، فلانے بہت بڑے محدث دے گوانڈ رہنا۔ یہ دنیا دا گوانڈ اپنی جگہ تے وے، قیامت دے دن جنت دے اندر پھر جنت الفردوس، نبی علیہ السلام نے جنت الفردوس سے جانا ہے، سب تو آلہ جڑی جنت ہے نا وہ جنت الفردوس ہے۔
اور نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں بھی رب کو سوال کرو جنت الفردوس دا سوال کریا کرو. جنت الفردوس جڑی ہے او دا چھت جڑا ہے رب دے عرش دا چھت ہے. رب دے عرش تو نیچے جڑی ہے جنت الفردوس ہے. اور نبی علیہ السلام جدوں بھی سوال کر دے دعا کر دے جنت دی تو آپ جنت الفردوس دا ہی سوال کر دے اور اپنی امت نو بھی کہا تھی بھی جنت الفردوس دا ہی سوال کرو. ہن جنت الفردوس ہوئے گی سب تو اعلیٰ مقام ہوئے گا ساڈے محبوب دا جنت دے اندر. تے پیغمبر دا گوانڈ کنہ لوکاں نو نصیب ہونا ہے. وہ کیڑے خوش نصیب نے جنہ دے بارے چ زبان نبوت چو نبی علیہ السلام نے فرمایا کہ تسی اے عمل کرو اے نیکی کرو اے کم کرو تسی جنت چ میرے نال ایویں ہوو گے جویں آ دو انگلاں نے. انہاں انگلاں چ کوئی فرق نہیں تے تھوڑے میرے درمیان بھی جنت چ کوئی فرق نہیں ہوئے گا. آئیے ذرا غور کیجئے کائنات کے اندر بڑے بڑے لوگ آئے تے اونے بھی نے لیکن میرے بھائیوں ہر انسان نو اللہ نے عظمت اور شان اور مقام نہ نوازی ہے. لیکن پوری کائنات دیاں عظمتاں پوری دنیا دیاں شاناں پوری دنیا دے مقام اللہ نے کٹھے کر کے محمد دے قدمہ تو قربان کر دیتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے بھائیوں انسان نو دنیا دے اندر دوستاں دے نال بہندا ہے کدی کسے دی قربت ملدی ہے کدی کسے دی قربت ملدی ہے. نبی علیہ السلام نے فرمایا ہے حدیث صحیح البخاری دی جگاں دے پیر فرماندے نے آئیے حدیث سنیے. آقا فرماندے نے مثل الجلیس الصالح والسوء کحامل المسک ونافخ القیر محامل المسک اما ان یزہک و اما ان تبتع. فرمایا میرے پیغمبر فرماندے نے برے تے چنگے شخص دی دوست دی مثال اس طرح ہے ایک بندہ کسے خوشبو والی عطر والی دکان تے جاندا ہے اتھوں عطر نہ بھی لے او دے کولوں خوشبوواں ضرور آن گیاں او دے کولوں خوشبو آئے گی کیونکہ عطر والی دکان تے گیا ہے. تے ایک بندہ جاندا ہے لوہار دی دکان تے اتھوں چنگاڑیاں ضرور پین گیاں لیکن خوشبو نہیں ملے گی. چنگے تے مندے دوستی مثال اے وے چنگیاں دے لڑ لگیاں میری جھولی چ پھل پئے بداں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈل گئے. حضرت امام سعدی رحمت اللہ علیہ نے مٹی نو پکڑے ہے تے مٹی نو سونگ دینے تے وچوں خوشبو آندی ہے تے آندے نے مٹیے تیرے وچوں خوشبو کیوں آ رہی ہے تے مٹی آندی ہے میں 4 دن پھلاں دی محفل چ گزارے نے. جس مٹی نہ پھول میں مس ہو جائے اس مٹی چوں بھی خوشبو آؤندیاں نے. صحبت سالے ترا سالے کنند صحبت تالے ترا تالے کنند. چنگیاں دی محفل بندے نو چنگا بنا دیندی ہے مندیاں دی محفل مندا بنا دیندی ہے. تے مولا دے نا درد منداں دی یاری ایویں جویں دکان اتارا خوشبو پاویں لئیے نہ لئیے ہلے آن ہزارہ بے درداں دی یاری ایویں جویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بئیے چنگاریاں پین ہزارہ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا.
ज़ालिकल फ़ज़्लु मिनल्लाह वकफ़ा बिल्लाहि अलीमा। जिन्हां ने इताअत कर लईए अल्लाह ते ओदे रसूल दी, क़यामत दे दिन 4 इनाम याफ्ता लोकां दे नाल होएगा। जिन्हें मेरे पैगंबर दी गल मन लईए, नबी दे आखे लग गया, पैगंबर दी इत्तिबा कर लईए, नबी दा कहना मन लिया, मिनन नबीयीन ओ नबियां दे नाल होएगा, व सिद्दीकीन ओ सिद्दीकां दे नाल होएगा, व शुहदाई ओ शहीदां दे नाल होएगा, वस्वालिहीन फरमाया ओ औलिया उर रहमान दे नाल होएगा। वेख लै, सब तो उच्चा साथ नबियां दा साथ है। आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह, सब कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, मन हाफज़ अलैहा कानत लहू नूरुन व बुरहानन व नजातन यौमल क़ियामती, लम युहाफिज़ अलैहा लम तकुल लहू नूरन वला बुरहानौ वला नजातन व काना यौमल क़ियामती मा कारून व फिरौन व हमान व उबई इब्न खलब। जेड़ा इंसान नमाज़ां दी हिफाजत करदा है, नमाज क़यामत दे दिन ओदे वास्ते नूर बन जाएगी ते और ओदे वास्ते मुहाफिज बन जाएगी और क़यामत दे दिन नजात दा सबब बन जाएगी। ते जेड़ा बंदा नमाज दी हिफाजत नहीं करदा, नमाज ने क़यामत नूं निजात भी नहीं देनी ते इहदे वास्ते नूर भी नहीं बनेगी, बल्कि जेड़ा बेनमाज है ओदा साथ कारून दे नाल होएगा, फिरौन दे नाल होएगा, हम्मान दे नाल होएगा, उबई इब्न खलफ दे नाल होएगा। ये भी साथ है जेड़े नमाज नहीं पढ़ते, नमाज़ां दी हिफाजत नहीं करते, उन्हां दा साथ हारून दे नाल, जरा कारून दे नाल होएगा, फिरौन हम्मान शद्दाद दे नाल होएगा। ये भी ते साथ ही है। आओ अगे चलना, हजरत मुआज बिन जबल कह दो रसी अल्लाह तआला अन्हु फरमाते ने, जेड़े मुत्तकी ने फरमाया कुरान हजरत मुआज फरमाते ने, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने वसीयत फरमाई है, व इन्ना औलन नासि बिल मुत्तकून, फरमाया दुनिया दे लोगो क़यामत दा दिन होएगा जेड़े मुत्तकी ने जन्नत च मेरे नाल होणगे। मुत्तकी किदे नाल होणगे? बोलो, नबी अलैहिस्सलाम ना होणगे। इन व इन्ना औलन नासि बिल मुत्तकून मन कानू व हैसु कानू, मुत्तकी क़यामत दे दिन जिथे मैं होवांगा उथे मेरे नाल होणगे। कुरान की आंदा पिया, फरमाया इन औलियाउहु इल्लल मुत्तकून वलाकिन अक्सरहुम ला यालमून। फरमाया जेड़े लोग मस्जिद दे मतवली ने वो मुत्तकी लोग होण। मसीतां दे सदर खजानची फरमाया मुत्तकी लोगों को होना चाहिए, बेनमाज बंदे नूं मस्जिद का सदर नहीं बनना चाहिए, दुनियादार नूं मस्जिद का सदर नहीं बनना चाहिए। कई बंदियां दी घर चले ने चले, मसीते आन के मौलवी कारी ते चंगी चलाते ने, बोलते नहीं। जिन्हों घर दोहरी यार कोई सालन नहीं पुछता वो मसीते चौरी, और सारिया चुदराहतां कट्ठियां करके आह मसीतां जवाड़ियां ने। अक्सरों बेशतर मसाजिद बेआबाद ने। वजह की, एक मस्जिद के अंदर दो ग्रोह ने, एक मौलवी नूं कड्ढण ते वे दूजा रखण ते वे, एक कारी नूं लियाउण ते वे दूजा कड्ढण ते वे, इसे आ रही लगे हैं। हज़ारां मसाजिद ने, मैं पूरा पाकिस्तान फिरना, मैं चूंकि मैनूं पता है हज़ारां मसाजिद ऐसियां ने जिहड़ा लोकां दी चुदराहट दा सबब बन के मसीतां बेआबाद ने। मेरे भाइयों, कुरान कह रहा ओ मस्जिद दा मतवली बने जेड़ा मुत्तकी है, परहेजगार है, सौमो सलात दा पाबंद है, जेड़ा अल्लाह दी रजा दी खातर मस्जिद दी सफाई करदा है। मैं ते ऐसे ऐसे बंदे भी वेखे ने जेड़े करोड़ा अरबा पति बंदे,
اور بڑی 5-5 6-6 انہوں دے کارخانے اور دولت کا پتہ ہی کوئی نہیں، لیکن پچھلی رات 2 بجے آن کے مسجد دیا لیٹریناں صاف کرتے ہیں. میں ایسے بندے بھی ویکھے. اسی تے مسجد کے اندر پانی روڑنا بھی قیامت سمجھنے ہیں. آئیے یہ جڑے متقی لوگ نے جگاں دے پیر فرماندے نے قیامت دے دن فرمایا انما اولیاء المتقون، جڑے متقی نے قیامت دے دن یہ جنت چ میرے نال ہون گے تے متقی لوگ ہی میرے دوست نے. اللہ آندے نے میں متقیاں دا یار ہاں. نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم. اللہ آندے نے لوگوں میں انہاں دا دنیا چ وی یار ہاں آخرت چ وی یار ہاں. اے جڑے متقی نے قیامت نو جو میری جنت چ چاہن گے میں عطا کر دیاں گا. کیوں؟ انہاں دنیا چ میری منی، میں قیامت نو جنت چ انہاں دی مناں گا. جو میں چاہنا سا انہاں نے دنیا چ کر کے وکھایا ہے، میری جنت چ جو اے چاہن گے میں عطا کر دیاں گا. کیوں؟ نزلا من غفور الرحیم. فرمایا میں رب نے انہاں دا میزبان ہونا ہے تے انہاں میرا مہمان ہونا ہے. آئیے ذرا غور کیجئے، متقیاں دی شان بڑی ہے، عظمت بڑی ہے. اللہ دے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا و قبائل لتعرفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. اللہ آندے نے مینوں تھوڑیاں برادریاں کنبے قبیلیاں نہ پیار نہیں، میرے ہاں عزت والا ہوئے جے دے دل چ میرا ڈر ہے. بس جدے دل چ ڈر ہے رب دا یار ہے. جدے دل چ ڈر ہے جنت چ جو چاہے گا ملے گا. جدے دل چ ڈر ہے جنت دے دروازے تے جائے گا. فرشتے کہن گے سلام علیکم. اللہ سانو انہاں لوکاں جو کر دے. اللہم اجعلنا منہم. میرے بھائیو اللہ دے ہاں عزت والا اوہی بندہ ہے جڑا رب دے کولوں ڈردا ہے. آئیے دوجا بندہ کیڑا ہے؟ جنوں جنت دے اندر پہلا بندہ متقی ہے، جنوں جنت دے اندر میرے محبوب دا ساتھ ملنا ہے، جنہیں نبی دے نال بہنا ہے، آقا دا گوانڈ ملنا ہے، نبی دا ہمسایہ بنے گا، پیغمبر دا قرب ملے گا. آئیے دوجا بندہ خوش نصیب کیڑا ہے؟ فرمایا جدا اخلاق سب تو اچھا ہے، جدا اخلاق بڑا اعلی ہے، اس بندے نو بھی قیامت دے دن جنت دے اندر نبی دا گوانڈ ملے گا. اخلاق کی دا اچھا سنیے قرآن حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگان دے پیر نے فرمایا ان اقربکم منی منزلا یوم القیامتی حاسنکم اخلاقا فی الدنیا. جدا سب تو زیادہ دنیا چ اخلاق اچھا ہے، جدا سب تو زیادہ گفتار دے لحاظ نہ بھی دا اخلاق اچھا ہے، کردار دے لحاظ نہ بھی اچھا ہے. جگان دے پیر فرماندے نے سب تو زیادہ قریب جنت دے اندر میرے نال ہوئے گا. ہن اگے حدیثاں سنیے 3. آقا فرماندے نے انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وان کان محقا. فرمایا لوگوں میں ضمانت دینا اس بندے نو، آقا فرما رہے ہیں انا زعیم میں ضامنہ، میں ضمانت دینا اس بندے نو جیڑا حق تے رہ کے بھی جھگڑا نہیں کردا. ہے رائٹ تے وے، ہے حق تے وے، لیکن لڑدا نہیں. جیڑا حق تے رہ کے جھگڑا چھڈ دیندا ہے میں محمد نو جنت چ ضمانت دینا وا، محل دی ضمانت دینا وا. نمبر 2 جگاں دے پیر فرماندے نے او لوگو وَبِبَيْتٍ فِي وَسَطِ الْجَنَّةِ لِمَنْ تَرَكَ الْكَذِبَ وَإِنْ كَانَ مَازِحًا. میں ضمانت دینا اس بندے نو بھی جنت دے وسط وچ
जेड़ा मजाक के अंदर भी झूठ नहीं बोलता। कई बंदे झूठ बोलते हैं लोगों को हसान वास्ते बोलते हैं, एवं ही बह के लतीफे सुनाते रहे, कोई चार इधर दियाँ चार उधर दियाँ। आका फरमाते ने जेड़ा बंदा मजाक के अंदर भी झूठ नहीं बोलता, मैं उस बंदे नू जन्नत दे दरम्यान च एक महल की जमानत देना। जेड़ा बंदा मजाक च झूठ नहीं बोलता उसका अखलाक अच्छा है। जेड़ा बंदा हक ते रहिंदिया झगड़ा नहीं करता उसका अखलाक अच्छा है। अगे नंबर 3 जग्गां दे पीर फरमाते ने औ भी बई दिन फी आलल जन्नती लिमन हुस्ना खुलुकहू, जेड़ा मैं जमानत देना उस बंदे नू जन्नत दे आला दर्जे दे अंदर महल दी, जेड़ा अपने अच्छे अखलाक दी जमानत देंदा, मैं मुहम्मद नू जन्नत दे अंदर महल दी जमानत देना वा। पहली हदीस है जिदा अखलाक अच्छा हो क़यामत नू जन्नत च मेरे नाल होएगा। ते नबी दे अखलाक नालों आला अखलाक किसे दा है? बोलो। असी तो निक्कियां निक्कियां गल्लां तो जो किते ना वस चले तो बच्चियां नूं गालां कढ़ी जाने हैं। नबी अलैहिस्सलाम दा अखलाक इतना आला, और कई मेरे नबी दा अखलाक वेख के कलमा पढ़ के मुसलमान हो गए। एक यहूदी आया, उन्हें नबी अलैहिस्सलाम को कर्जा लेना है, आपने वादा किया फलाने दिन आ जाई, वो ना वादे तो कोई 10 दिन पहलू ही आ गया, तो आन के उन्हें रौला पाना शुरू कर, मैनू जी करज दो। आपने फरमाया भी मेरा वादा नहीं आया, तेनू मैं क्या सी फलाने दिन देंगा। उन्हें जग्गां दे पीर दे गल पाक दे अंदर कपड़ा पा के वट देने शुरू कर दिते। मेरे पैगंबर दे सहाबा दे वेंदे ने पे, आका ने फरमाया इनू कुछ नहीं कहना, इनू कुछ नहीं कहना। नबी अलैहिस्सलातु वस्सलाम नू वट देंदा जा रहा है, आंदा जी मेरा कर्जा दिओ। पैगंबर दे सहाबा बैठे वेंदे ने पे, नबी ने आर्डर फरमा दिता है इनू कुछ नहीं कहना। नबी अलैहिस्सलातु वस्सलाम ना तकरार बहस करके आखिर ते आंदा महबूब जी अपना हाथ अगे करो, मैं थोड़े हाथ ते बैत करना चाहना वा। फरमाया गल की है? सोने महबूबा मैं तौरात अंजील के अंदर पढ़िया सी, जेड़ा आखिरी नबी आएगा वो दर गुजर करने वाला होएगा, ओदा अखलाक बड़ा ही आला होएगा। जो मैं अपन किताबों पढ़िया वो मैं पा लिया, मैं थोड़ा हौसला चेक करना है पिया भी थोड़े च बर्दाश्त किन्नी कु है। मेरे पैगंबर दी बर्दाश्त वेख के इस यहूदी ने कलमा पढ़ लिया। आइए जेड़ा बंदा अखलाक दा अच्छा है, दूसरा बंदा वो नबी दे नाल होएगा। आइए नंबर 3 जग्गां दे पीर फरमाते ने, हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु इस हदीस दे रावी ने, मन आला जारियतैनि हत्ता तबलुगा जा यौमल क़ियामती अना व हुवा ज़म्मा असाबहु। इधर मेरे वाल वेखो, आका फरमाते ने जिन्हें 2 बच्चियां की परवरिश की है, 2 बेटियां नू पाले है, बाप फौत हो गया ते निक्कियां निक्कियां भैणां ने, मैं अपना मेहनत मजदूरी करके अपनिया भैणां नू पालदा है, अपनिया बच्चियां नू पालदा है। अल्लाह अल्लाह अल्लाह। आका फरमाते ने मैं ते ए जन्नत च इवें होवांगे जिवें आ 2 उंगलां ने। वमन युतिल्लाह वर्रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीका। आइए जरा आगे सुन लो हदीस एक और। जग्गां दे पीर फरमाते ने जेड़ा बंदा मन कान लहू सलासो बनातिका, फरमाया औ सलासु अखवातिन औ विबनतानी औ उखतानी फअहसना सोहबतुहुन्ना वत्तकल्ला फीहिन्ना फलहुल जन्ना। जिन्ने 3 भैणां पालियां, 3 बेटियां पालियां,
دو بیٹیاں یا دو بھیناں دی پرورش کیتی ہے انہاں نال چنگا سلوک کردا ہے انہاں دے حقوق ادا کردا ہے اللہ کولوں ڈر کے تے جگاں دے پیر فرماندے نے اے بندہ جنت چ میرے نال ہوئے گا۔ آئیے میں ایک حدیث اور سناواں، حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، پڑھ لو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے گھر دے اندر ایک بی بی آندی او دے نال دو بچیاں نے تے میں انہوں 3 کھجوراں دینی ہاں، انہیں ایک کھجور بچیاں نو دے دیتی ہے تے آندیاں نے میں منظر سامنے وینی ہاں پئی تے جدوں انہوں نے اپنی کھجور کھا لئی انہاں ماں کو مطالبہ کرنا شروع کر دیتا ہے، ماں نے اپنی کھجور دے 2 ٹکڑے کیتے ایک او دے منہ چ پا دیتا ایک او دے چ پا دیتا ہے۔ جگاں دے پیر آندے نے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اے واقعہ پیش آیا، آقا فرماندے نے من ابتلی من البناتی، فرمایا لوگو بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار۔ اماں جی عائشہ نو آقا فرماندے نے اے عائشہ جیڑا بندہ اپنیاں بچیاں نہ چنگا سلوک کردا ہے قیامت دے دن اے بچیاں اے بیٹیاں جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں۔ تے ہن ساڈے کئی مسلمان نے 2 بچیاں ہو جان تیجی ہو گئی میں طلاق دے دینی ہے بھائی، ہوندا ہے کہ نہیں ہے وہ بول دے نے میں طلاق دے دیاں گا، بلکہ ہزاراں واقعات ایسے بھی آئے نے 4تھی بچی ہوئی 5ویں ہوئی اے طلاقاں دیندا ہے ظالم۔ میں کیا تیرے تے مکے دے بدواں چ کی فرق ہے؟ اور بیٹیاں دی وجہ تو طلاقاں نہ دیا کر، بیٹیاں دی وجہ تو بیویاں نہ برا سلوک نہ کریا کر، بیٹیاں دی وجہ تو بیویاں نو مارنا ہے۔ اور رب کبریا دی قسم کھا کے کہنا آقا فرماندے نے جیڑے بندے دیاں 2 بیٹیاں یا 3 بیٹیاں نے وہ بیٹیاں دی وجہ تو ازمایا گیا ہے، قیامت دا دن ہوئے گا اس بندے نو جہنم دے اندر بھیجیا جائے گا، اے دیاں بیٹیاں جہنم دے اگے واڑ بن جان گیاں۔ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وہ بڑے رتبے پا گیا۔ 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے گا خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا۔ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی تھاں لوگو، بیٹی بنتی ہے رحمت دی چھاں لوگو، سونا رحمت جڑیاں لا گیا۔ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اللہ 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 پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تھی ملی آزادی ہے۔ پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تھی ملی آزادی ہے، کیتی بدر منیر منادی ہے جو حق دی راہ سمجھا گیا۔ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اسلام تو قبر اندھیرا سی، اسلام تو قبل اندھیرا سی، ہر پاسے ظلم دا ڈیرا سی، آیا رہبر تیرا میرا سی جو حق دی راہ سمجھا گیا۔ اللہ اللہ بیٹی روندی تے کرلاندی سی، ہاتھ بن بن ہاڑے پاندی سی، اے زندہ دفنائی جاندی سی، سارا کفر اے ظلم مکا گیا، سارا کفر اے ظلم کما گیا۔
जिन्हें बेटियां पालियां जिन्हें उन्हों पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया बेटी खुशबू भरिया फुल लोगो जेड़ी विके ना बाजार ना मुल लोगो बेटी खुशबू भरिया फुल लोगो जेड़ी विके बाजार ना मुल लोगो हीरा मोती अनमुल लोगो अल्लाह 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 ये पाक नबी समझा गया जिन बेटियां पालियां जिन्हें उन पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा ओ आला रुतबे पा गया ਇਹਦਾ मतलब है जिहड़ा बेटियां पालदा है बेटियां दी हिफाजत करदा है बेटियां ते माल खर्च करदा है दो भैणां दी परवरिश करदा है अल्लाह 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 क़यामत दे दिन पैगंबर दा साथ मिलेगा जग्गां दे पीर फरमांदे ने वो जन्नत दे अंदर मेरे नाल एवें होएगा जिवें दो उंगलां ने बेटियां वेख के मत्थे ते सलवटा ना पाया करो बेटियां अल्लाह देंदा ते उन्हां दे हक भी ना मारिया करो कई मेरे बजुर्ग ने जेरे बेटियां दा हक अपने बच्चियां नूं देंदे ने है कि नहीं बोलिया जनाब इस्लाम ने जदों बेटी दा हक मुकर्रर कीता फिर तू कौन है ओदे हक नूं मार के अपने बच्चियां नूं देण वाला याद रखी बाबा क़यामत दे दिन तेरी तहज्जुद कम नहीं आएगी तेरी नमाज कम नहीं आएगी तेरा रोज़ा कम नहीं आएगा जिन्हें दुनिया दे अंदर हक मारिया क़यामत दे दिन सत्ता ज़मीनां तक जमीन पुट के दी कंड ते रखी जाएगी एक गिठ जमीन किसी दी नजायज कब्जे च मारेगा क़यामत नूं जहन्नम दी अग दे 7 तौक बना के तेरे गले च लटका दिते जाएंगे असी इहनूं गुनाह ही नहीं समझते और बड़े बड़े दीनदार बड़े बड़े नमाजी ते बड़े बड़े हाजी जेड़े अपनियां बेटियां नूं जायदाद दे विचों आग कर देंदे बल्कि अगले दिन एक बाबा सफ़े अव्वल दा नमाजी पटवारी को गया आंदा चाह पानी लला मेरियां 3 बेटियां नूं मार दे कागजात ऐसे ऐसे जालिम लोग भी हैं आइए नंबर 4 जग्गां दे पीर फरमांदे ने अल्लाह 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 अना व काफिलुल यतीम जेड़ा बंदा यतीम दी परवरिश करदा फिल जन्नति हा कज़ा फरमाया वकाल भी इसबाई हिस्सबाबती वल वुस्ता जग्गां दे पीर फरमांदे ने जेड़ा बंदा यतीम दी परवरिश करदा यतीम नूं पालदा भतीजे यतीम हो गए भांजे यतीम हो गए ये उन्हां नाल चंगा सलूक करदा यतीम दे सिर ते हथ रखदा यतीम नूं पालदा यतीम दी परवरिश करदा जग्गां दे पीर फरमांदे ने यतीम दी परवरिश करन वाला यतीम नाल चंगा सलूक करन वाला जन्नत च मेरे नाल एवें होएगा जिवें आ 2 उंगलां ने आओ मैं हदीस और सुनावा जग्गां दे पीर फरमांदे ने वमन अहसन इला यतीमतिन औ यतीमिन इंदउ कुंतु अना व हुवा फिल जन्नति कहायतैनि व करन बैन इसबाई है जिन्हें किसी बच्ची यतीम है ओदी परवरिश कीती है बच्चा यतीम ओदी परवरिश कीती है वो जन्नत दे अंदर मेरे नाल एवें होएगा जिवें आ 2 उंगलां ने ते जग्गां दे पीर भी यतीम सन यतीमां नाल प्यार करया कर मेरे पैगंबर दे कोल कौन वाला हुंदा आन के आंदा महबूब जी मेरा दिल बड़ा सख्त है ते मैनू कोई नुस्खा दस दिओ जिहदे नाल मेरा दिल नरम हो जाए आका फरमांदे ने इमसारा सल यतीम ओ यतीम दे सिर ते प्यार दिया कर मस्कीन नू खाना खिलाया कर अल्लाह तेरा दिल नरम कर देंगे ते असीं आने यतीम नू उत्थे मारो जिथों पानी भी ना लभे जेड़ा बंदा यतीम दा हक खांदा है वो जहन्नम दी अग अपने पेट दे अंदर भरदा है आका फरमांदे ने क़यामत दे दिन कुछ बंदे कब्रां चों उठणगे
فرشتیاں نے انہاں دے منہ کھولے نے تے جہنم دے انگیارے انہاں دے منہ اج پا رہے نے صحابہ دے نے محبوب جی انہاں دا کی عمل ہے انہاں دے منہ اچ اگ کیوں پہ رہی ہے انگیارے کیوں پہ رہے نے فرمایا اے میری امت دے او لوگ نے جڑے یتیماں دا حق مار دے سن آئیے ذرا غور کیجئے اوے جڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جنہ دی مائی اللہ باج یتیم تائیں اور آس امید نکائی ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ یتیمہ تائیں آس خدا دی تے سارا ملک بیگانہ ماما والے ماما دے ول سو سو فریاد لے آمن رو کر مویاں ماما والے آپ ہی چپ کر جاون ماما والے نیر خوشی تھی وانگ بگیچے پل دے یتیم تائیں آس خدا دی جیویں رکھ جنگل دے اللہ اکبر اللہ آئیے ذرا غور کیجئے چوتھا بندہ کیڑا ہے جڑا یتیم دی پرورش کردا ہے یتیم نہ پیار کردا ہے یتیم نو کھانا کھلاندا ہے یتیم نہ محبت کردا ہے یتیم دا دن رات خیال کردا ہے آقا فرماندے نے یتیم دی پرورش کرن والا یتیم نہ چنگا سلوک کرن والا یتیم نہ محبت کرن والا جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں اے دو انگلاں نے کرو گے نا یتیمانہ پیار تو بولو بولو کہو انشاءاللہ فَأُولَا أَنَامَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا آئیے میں اگے چلا جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ رات دے ٹائم اٹھ کے تہجد دی نماز پڑھدا ہے تہجد ویلے اٹھدا ہے جدوں ساری کائنات ستی ہوندی ہے جڑا رات نو نفل پڑھدا ہے آقا فرماندے نے جنت میرے نال ہوئے گا تسی آکھو ساڈے کو فجر نہیں پڑھی جاندی تسی تہجد دی گل کردے ہو ہیں بول دے نہیں اللہ نبی دیکھ صحابی نے حضرت ربیہ بن کعب اسلمی میرے پیغمبر نو وضو کراندے نے نبی دی خدمت کردے نے تے ایک دن آقا فرماندے نے سال ربیہ سوال کر مانگ اج کی منگنا ہی مانگ لے میں صدقے جاواں نبی دے پروانے دیوانے تو اے نہیں کیا دنیا دا مال دے دیو سونا چے دے دیو چاندی دے دیو اللہ دے رسول میرے کو مال بڑا ہونا چاہیے گھر چنگا ہونا چاہیے میرے کو سواری ہونی چاہیے آقا علیہ السلام فرماندے نے اوے ربیہ سوال کر تے ربیہ کو کی آندا اسالک مرافقتک فی الجنہ سونیا محبوبا میں جنت تھوڑا گوانڈی بننا چاہنا وا سبحان اللہ یہ دی سوچ تو بھی میں جگ وار دیا واہ نبی دے صحابیو جتھے لیٹے ہو اللہ تھوڑیا قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے منگیا بھی ہے تے اخیر ہی کر چھڑی ہے وہ بول دے نہیں ایتھے دنیا جی کوئی ایم پی ایم این اے آکھے نا یا کوئی وڈا آکھے مانگ بھئی کی منگنا ہی آنے اتھے کوئی چنگا یا مکان لے دے یا کوئی کاروبار کرا دے اس شخصیت تو صدقے جاواں نبی دے صحابی ربیہ تو آقا نے فرمایا سوال کر منگ جو منگنا ہی آندا سونیا جنت تھوڑا گوان چاہنا تے نبی علیہ السلام نے نہیں کیا چل ہن رہن دے نمازاں نہ پڑھی گوان مل جائے گا کیوں جی قاری صاحب
اج کل دے پیر یہ آندے نے نا مریداں نو بھی نمازاں دی لوڑ ہی کوئی نہیں، تسی سانو راضی رکھو، رب جانے دے ہی جانیے۔ جگاں دے پیر فرماندے نے جے جنت چ میرا گوانڈی چاہنا ہے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، اوے ربیا جنت چ میرا گوانڈی بننا چاہنا تے سجدے بہتے کریا کر، سجدے بہتے کریں گا جنت چ میرا گوانڈی بن جائے گا۔ سجدے بہتے کدو ہون گے؟ جدو تہجد پڑھاں گے، نوافل پڑھاں گے۔ آؤ نبی علیہ السلام دی حدیث سن لو، آقا فرماندے نے جڑا پچھلی راتی اٹھ کے 2 نفل پڑھدا ہے، 2 نفلاں چ 10 آیتاں قرآن دیاں پڑھدا ہے، صحیح مسلم دی روایت ہے، ذرا توجہ اپنے ذہن دیاں تختیاں تے اے حدیث لکھ کے لے جاؤ۔ 2 نفل پڑھدا ہے تے انہاں 2 نفلاں دے اندر 10 آیتاں قرآن دیاں پڑھدا ہے۔ فرمایا لوگو قیامت دا دن ہوئے گا اے 2 نفل پڑھن والا جڑا 2 نفلاں چ 10 آیتاں پڑھدا ہے، فلک تے ناس دیاں کنیاں آیتاں نے 11، فلک دیاں 5 نے، ناس دیاں 6 نے۔ پہلی چ فلک پڑھ لے، دوجی چ ناس پڑھ لے، 2 نفلاں تے ہمیش کی کر لے۔ پچھلی راتی تہجد نہیں پڑھی جاندی، 2 نفل ہی پڑھ لے۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو تہجد گزاراں چوں اٹھان گے، غافلاں چوں نہیں اٹھان گے، غافلاں چوں نہیں اٹھان گے۔ آئیے ذرا غور کیجئے، جڑا بندہ تہجد گزارے وہ قیامت دے دن جنت دے اندر نبی دے نال ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ پڑھو گے نا تہجد؟ بولو بولو۔ پچھلی رات دی نماز دا یار مزہ ہی اپنا ہے۔ واہ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، تاتا جافا جنوبہم عن المساجد یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ نرم تے گرم بستر چھڑ دیندے نے۔ آقا علیہ السلام جدو مقام قباء تے ہوندے نے، آپ ہجرت کر کے مکے چو مدینے پہنچے نے، پہلی مسجد مقام قباء تے مسجد قباء بنائی ہے، جتھے 2 نفل پڑھیے تے اللہ عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ اللہ اللہ میرے پیغمبر نے پہلا واز کیتا لاہوریو، آقا فرماندے نے افشوا السلام، سلام عام کر دیو، اطعموا الطعام، اللہ اللہ ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو، واصلوا الارحام تے صلہ رحمیاں کریا کرو، صلو باللیل والناس نیام، جدو لوکی سو جان اپنے رب نہ گلاں کریا کرو۔ اوے واہ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، پیارے رب دے اگے رونے دی، واہ واہ صدقے اس روانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو، واہ واہ لذتی رات قیام اندر، نشے واہ واہ نی پاک جام اندر، اٹھ پی کے ویخ قیام اندر، تینو لنگ گئی رات اتانے نو، واہ واہ لذتی رات گریا زاری دی، وچ نفلا رات گزاری دی، واہ واہ نیندر اس خماری دی، اگ لاواں میں لے فسرانے نو، واہ واہ لذتی رات قیام اندر، واہ واہ لذتی رات قیام اندر، واہ واہ پاک نی واہ واہ نیندر اس جام اندر، کدی پچھلی راتی اٹھ کے ویکھیا کر، اللہ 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 واہ واہ لذتی رات گریا زاری دی، وچ نفلا رات گزاری دی، پچھلی رات ہوئے پوری کائنات ستی ہوئے، کدی اپنے رب نہ گلا کریا کر، اللہ نے ایک آنسو سٹیں گا میں نکے جے آنسو نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دیاں گا، گناہ بھی معاف کراں گا
تہجد دی وجہ تو تیرے جسم دیاں بیماریاں بھی دور کرانگا. اے تہجد بڑیاں بیماریاں دی شفا ہے. نبی علیہ السلام نو بھی اللہ پاک نے کہا سی فتہجد بھی نافلۃ لک عسیٰ ان یبعثک مقاما محمودا. میرے محبوبہ تہجد پڑھیا کرو, اے دی وجہ تو قیامت نو میں مقام محمود عطا کر دیاں گا. تے جیڑا نبی دا امتی تہجد پڑھدا ہے وہ جنت دے اندر نبی دے نال ہوئے گا. اگے آئیے, جیڑا بندہ نبی تے درود پڑھدا ہے, زیادہ درود پڑھدا ہے, اول الناس بی یوم القیامت اکثرہم علیہ الصلاۃ. جیڑا بندہ نبی تے درود پڑھدا ہے, درود ایک ایسا عمل ہے دنیا دی جننے اعمال نے نا اسلام اللہ دے نے نماز پڑھو رب آپ نماز نہیں پڑھتے, اللہ دے نے حج کرو رب آپ حج, اللہ کہیں نے عمرہ کرو بھائی اللہ آپ عمرہ بولیا جے, اللہ دے نے روزے رکھو رب خود روزے نہیں رکھ دے. لیکن نبی دے درود دی واری آئی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اے ایمان والےو میرے نبی تے درود پڑھو, کیونکہ میں رب بھی اپنے نبی تے درود پڑھنا. سبحان اللہ سبحان اللہ. اے درود نہیں, اے درود ماہی ہے, اے درود تاج ہے, اے درود ہزاری لکھی ہے, پتہ نہیں کنے کو درود مولویاں نے کر لے. اسی آنے درود پڑھو ضرور پڑھو مگر مسنون پڑھو, جدے تے نبی دی مہر ہے وہ پڑھو. اپنے کولو درود بنا کے نہ پڑھو. اے درود تاج ہے, ہزاری لکھی ہے, فلانا درود ماہی ہے. انہاں دروداں دا کنیکشن مکے مدینے نہ نہیں ملتا, انہاں دروداں دا کنیکشن ہندوستان دیا وادیاں نہ ملتا ہے. یہ مولویاں دے اپنے گھرے درود نے. درود ہے, درود ابراہیم نماز پڑھنے وہ بولو پڑھ دے پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد. اینا درود بھی ہے, سنن ترمذی چ روایت ہے. چھوٹا درود ہے, پڑھیا بھی زیادہ جاندا ہے. یہ درود پڑھ جدے مور مدینے والے مصطفیٰ دی لگی ہے, اجر وہ نہیں ملے گا جنہ نماز دا درود ہے. نبی علیہ السلام نے فرمایا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما تحب و ترضا. یہ بھی درود ہے. اسی کدو درود دے منکر ہاں, اسی آنے درود پڑھو ضرور پڑھو مگر مسنون پڑھو. مسنون یہ ساری دعوت ہے. آئیے جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ درود میرے تے کثرت نہ پڑھدا ہے قیامت دا دن ہوئے گا ما من اندی یصلی الا الا صلیت علیہ الملائکۃ. فرمایا ما دام یصلی علیہ فلیکل عبد من ذالک او یکسر. جیڑا بندہ جنہ زیادہ درود پڑھے گا جنت میرے نال ہوئے گا, وہ نہیں جنت میرے قریب ہوئے گا. ایک صحابی کہنے لگا اللہ رسول میں ایک حصہ درود پڑھنا, دو حصے دعا کرنا. آپ نے فرمایا اور زیادہ کر دے. آندا جی پھر میں دو حصے درود پڑھاں گا ایک حصہ دعا کراں گا. آپ نے فرمایا اور زیادہ کر دے. آندا اللہ رسول پھر میں دعا نہیں کرتا درود ہی پڑھی جاواں گا. فرمایا تو دنیا چ درود پڑھ, اللہ قیامت کے دن تیریاں 100 حاجتاں پوریاں کر دیں گے. اور دنیا چ بھی تے آخرت چ بھی. اور نبی دا ساتھ بھی ملے گا. اونچی بولو نبی دا ساتھ بھی ملے گا انشاءاللہ. پھر کہو انشاءاللہ. یہ درود پڑھنے والے درود پڑھتے رہن گے تے انہاں نو میرے پیغمبر دا ساتھ ملتا رہے گا. آئیے میں آگے چلا. حضرت ابو سعید خدری کہتے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء
جیڑا سچا تاجر ہے، جیڑا تجارت کردا تے مال ویچدا ہے، جھوٹ نہیں بولدا۔ آقا فرماندے نے قیامت نو اے تاجر نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا تے شہداء دے نال ہوئے گا۔ جیڑا تاجر وکھاندا سجا ماردا کھبا، انہیں نہیں جی اوتھے ہونا، انہیں لبنا بھی نہیں جی اوتھے۔ اکثر تاجر ہن جھوٹ بولدے نے کہ نہیں؟ چیز چ نقص ہوئے اسی نہیں دستے، اگلے بندے دی آنکھاں چ گھٹا پان ڈے، اپنے آپ چلاک سمجھنے، ایتھے چلاکی لا لے تے اگے نہیں پیش ہونا۔ آمینہ دے لال فرماندے نے جڑا سچا تاجر ہے وہ قیامت دے دن نبیاں نہ ہوئے گا۔ تجارت کریا کر، سچ بولیا کر۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت اما جی ختیجۃ الکبریٰ دیاں کھجوراں لے کے شام دی منڈی جاندے نے تے شام دی منڈی چ میرے آقا پہنچ دے نے تے جا کے کھجوراں دے 2 ڈھیر لا دیتے نے۔ گلیاں کھجوراں راہ چ بارش ہو گئی، کھجوراں بھج گئیاں، جیڑیاں گلیاں نے انہاں دا ڈھیر الگ لا دیتا ہے تے جیڑیاں سکیاں نے انہاں دا ڈھیر الگ لا دیتا ہے۔ شام دے تاجر ہوندے نے منڈی دے اندر، ویکھیا نسل بھی ایک کھجوراں دی لیکن ڈھیر علیحدہ نے۔ پوچھتے نے آمینہ دے لال نوے جی 2 ڈھیر کیوں لائے جے؟ فرمایا شام دے تاجروں آؤندیاں بارش ہو گئی سی، کھجوراں بھج گئیاں، میں انہاں نو وچ مکس نہیں کیتا، میں گلیاں دا ڈھیر وکھرا لا دیتا ہے، سکیاں دا وکھرا لا دیتا ہے۔ ایتھے تے کسائی بھی گوشت ویچدا ہے تے پانی لا کے ویچدا ہے۔ اللہ میری توبہ، ادھر ویکھو میرے ول، فرمایا گلیاں دا ریٹ اے جے، سکیاں دا اے جے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم کھا کے کہنا، میں پڑھیا شام دی منڈی دی اندر نبی دے 2 ڈھیر سب تو مہنگے وکے تے سب تو پہلو وکے۔ جیڑا بندہ تجارت سچ بولتا قیامت نو جنت کتھے ہوئے گا؟ نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ پھر کہہ دو سبحان۔ کئی تاجر نے قسماں کھا کھا کے چیزاں بیچتے ہیں، یہ جڑا قسماں کھا کے سودا بیچتا ہے بڑا جھوٹا مکار آدمی، اینو نبی دا ساتھ کو نہیں جے ملنا جڑا بہتیاں قسماں چکدا ہے۔ اللہ دی قسمیں بھی بڑا فائدہ ہی، اللہ دی قسمیں چیز بڑی با کمالی۔ قسماں نہ اٹھایا کر، اپنی تجارت چ دغا بازی تے جھوٹ نہ بولیا کر۔ سچے تاجر دی اللہ دے ہاں عظمت بڑی ہے، مقام بڑا ہے تے تجارت چ نفع بھی بڑا ہے۔ آئیے اگے چلاں۔ جیڑا بندہ میرے پیغمبر نہ پیار کردا ہے، محبت کردا ہے، ایک صحابی ہے کہنے کا اللہ رسول قیامت کدوں قائم ہوئے گی؟ آپ نے فرمایا متسا، آندا قیامت کدوں آئے گی؟ جگاں دے پیر فرماندے نے قیامت دی تیاری کیتی ہے؟ آندا اللہ رسول کیتی ہے۔ فرمایا کہن لگا اللہ دے رسول ما عددت لہا کبیر صلاۃ ولا صیام ولا صدقۃ ولیکنی احب اللہ ورسولہ۔ سونیا قیامت دی تیاری تے کیتی ہے، نہ بہتیاں نمازاں پڑھیاں نے، نہ بہتے روزے رکھے نے، نہ بہتے صدقے کیتے نے، لیکن سونیا ایک گل دا میں دعویٰ کرنا، پوری کائنات نالو سب تو زیادہ پیار میں اللہ تے دے رسول نہ کیتا ہے۔ جگاں دے پیر فرماندے نے سن لے فانت مع من احببتا، اور جدے نہ سب تو زیادہ پیار کرے گا جنت چو دے نال ہی ہوئے گا۔ ہون کہے نو پوچھو آندا جی منو تے نبی نہ عشق ہے، کی ہے؟ وہ بولو دے صحیح یار، نبی نہ عشق ہے، نبی نہ
عشق عشق یہ بھی آتے ہیں نا. اجے کدی کسی سمجھدار بندے نے جا کے اپنی بھن نو آخیا مینوں تیرے نال عشق ہے. کسی باپ نے بیٹی نو آخیا ہے پتر آ میرے نال لگ مینوں تیرے نال بڑا ہی عشق ہے. کیوں جی بٹ صاحب ماں نو کہے کیا وہ جیڑا لفظ یار اسی اپنی بیٹی ماں واسطے پسند نہیں کرتے بھن واسطے وہ نبی واسطے پسند کرنے اسی نبی دے عاشق نبی مشوق ہے. دنیا دا نپاک ترین لفظ جڑا وہ عشق ہے جنہوں نہ قرآن نے قبول کیتا ہے تے نہ حدیث نے قبول کیتا ہے. پوری حدیث سیاستہ جو منو کٹ کے بکھاؤ کہ صحابی نے کیا منو عشق مصطفیٰ ہے. اتنے مولوی عشق سے پاٹن ڈے عشق بدل جاندہ ہے محبت بدل دی. زلیخا نو یوسف نہ عشق سی اندر کھڑن والی بھی آپ دروازے مارن والی بھی آپ تے اندر جا کے برائی دی دعوت دین والی بھی. تے جدوں نبی یوسف نکلے نا باہر فرمایا میرے یوسفا تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا تے میں ہن 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا. اللہ کیویں فرمایا ہن دوڑنا تیرا کام ہے تے تالے توڑنا نبی یوسف ننگ دے گئے دروازے کھل دے جائے نبی یوسف دوڑ دے گئے آخری دروازہ ہٹ گیا. زلیخا نے پیچھوں کھچیا کرتا پھٹ گیا تے جدو آخری دروازہ سامنے عزیز مصر کھڑا تے عشق پیراں تے ہی بدل گیا. پتہ کی آندی اللہ لے گیا صحیح اج میں نہ بجتی تھے وہ سمجھ آ رہی جے میں نہ بچتی تے لے گیا صحیح عشق بدل گیا. حبشے دے کالے بلال نو نبی نہ محبت ہے محبت تپ دے کولیاں تے بھی نہیں بدلی. بولو امیہ مار دے تپ دے کولیاں تے لٹان دے ڈانگا مار دے میرے ابو بکر کولوں دی ننگ دینے پے تے ابو بکر دیاں چیخاں نکل گئیاں. جدو بلال نو مارا پیندیاں ویکھیاں تے جا کے آندا محبوب جی اج بلال نو بڑیاں مارا پے رہیاں نے. آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ احد ہولی کہہ لیا کر. میرے ابو بکر نے بلال نو پیغام دیتا ہے لیکن ویکھ لے محبت کنی مضبوط چیز ہے. بلال آندے نے ابو بکر میرے محبوب نو پیغام دئی پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. ابو بکر نے آن کے پیغام دیتا سونے امیہ مارتا بڑا ہے. بلال کہندے نے پہلو اچھی کہن دی عادت نہیں سر پانیاں. فرمایا ابو بکر جا جا کے امیہ نو پوچھ کے کنے پیسے مانگدا ہے. امیہ آندا ہے میں تیرے کو اداس نامی غلام لواں گا. ابو بکر دا غلام اداس نامی بڑا قیمتی غلام سی. او غلام دے دے 1 کلو سونا دے دے. ابو بکر واپس آدھے نے محبوب جی سودا تے میں کر آیا وا بلال دا. انہیں کیا داس نامی غلام دے دے. سونے غلام تے ہے کلو سونا کوئی نہیں تے میری امی ختیجہ کول بیٹھیاں نے آندیاں نے ابو بکر اپنے سودے تو پھرنا نہیں غلام تو دے دے کلو سونا میں دے دینی ہاں. تے اسی اج مسیتے منگ منگ کے مر جانے سانو کوئی روپیہ بھی نہیں دینا. وہ بولتے نہیں اسی جیباں گھٹ کے بہ رہے ہیں بھی ویکھے مولوی نے یور لایا روپیہ 1 نہیں دیتا ہے. اور میرے بھائی یہ نہ سمجھا کرو ساڈی بات بھی ہے نہیں دیتا. رب آدھے نے میں تیرے دعائے ہی نہیں منو جہاں پیسہ پسند ہے وہ مسیتے ہی لوانا تے جہاں نہ پسند ہے وہ سینمیا چ لگتا ہے. میں کھانے شراب چ لگتا ہے حرام دے کماں چ لگتا ہے خسریاں بھنڈا تے لگتا ہے. مولویاں نو نہیں پھر دیندے ہو. اس واسطے جڑا بندہ جس بندے دی کمائی اللہ نو پسند ہے جس بندے دی کمائی رب نو پسند ہے اللہ او دے پیسے اپنے گھر چ لواندا ہے. آئیے آخری بات سن لو میں بات مکاواں ٹائم ہو گیا ہے. آقا دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ آقا دے او نال ہوئے گا. پھر کہہ دیو
فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں چ آقا دے او نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا آقا اسواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے کہہ دیو سبحان اور آقا اسواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں چ آقا دے او نال ہوئے گا نبی دی اطاعت چ نجات سب دی نبی دی اطاعت رب دی جنہیں قرآن دا اصول منیا اللہ پاک راضی او دے نال ہوئے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے ادھر میرے حال دیکھو سنت رسول نال بولو بولو اداریاں منیا لے بھی بولو اور سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا کہو انشاءاللہ نبی دیاں جڑا اپناوے سنتاں پیار نال سکھے تے سکھاوے سنتاں سینے نال نبی دیاں لاوے سنتاں جنتاں دے وچ او مالا مال ہوئے گا وآخر دعویٰ Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.